فرض نماز ادا کر بھائے نماز دے وچ کوئی راز عمراں گزری تینو سن دے ہی قرآن شریف دا آواز جے نماز خدا دی نہ پڑھ سے تے نہ پڑھ سن لوگ جنازے تینو خبر لگ سی ہوں دے حافظ جدہ روح کر سی پروازے تسا صاحب اولاد بھی بیٹھے ہو دی سب نو اولاد پیارے کیا جیمن ہوں پیو مادا جد صف پتران دی ماری نہیں گھر بھی کدا آباد ہوں دے جتھے موت دے دے بہاری حافظ جگ انصاف کرے سی کہ میں سید نماز گزاری معراج دا دھم دھام ہا ہوران دا چرچا عام ہا کچھ آواز رکھو سبحان اللہ معراج دا دھم دھام ہا ہوران دا چرچا عام ہا جبریل ہا تا غلام ہا بلغ العلا بکمال ہی دھما پیا ملکان دے وچ ہو کے ملے فلکان دے وچ آیا گیا پلکان دے وچ کشفت دجا بجمال ہی جیڑا جو سائیں دے در گیا جہڑا گیا او تر گیا پرجوش سکدا مر گیا حسنت جمیع خصال ہی ابو جہل میں مٹھ ککرے پا آنکھیں دسو صحیح ہے جو کیا ککرے ہتھاں وچ بول پے صلو علیہ وآلہ اللہم صلی علی محمد وعلا آل محمد آل محمد کمال محمد جمال محمد جلال محمد انوار محمد اظہار محمد اسرار محمد آثار محمد رفتار محمد دستار محمد گفتار محمد اقوال محمد افعال محمد احوال محمد اقبال محمد انوار محمد اظہار محمد اسرار محمد اعمال محمد الفاظ محمد القاب محمد احباب محمد محراب محمد معراج محمد اللہم صلی علی عینین محمد عینین محمد رجلین محمد منکبین محمد فخذین محمد اذنین محمد شفتین محمد تحتین محمد فوقین محمد شرقین محمد غربین محمد بدر حنین محمد بدر حنین محمد حسن حسین محمد بدر حنین محمد حسن حسین محمد احد بدر محمد ظہر عصر محمد عشاء فجر محمد لیلۃ القدر محمد اللہم صلی علی خطیب محمد صلی علی طبیب محمد خطیب ادیب طبیب لبیب قریب بعید محمد حسین محمد حسین احسننا جمیل انا عظیم اعظمنا کریم اکرمنا شریف اشرفنا نبیر انورنا محمد اماماتنا تلاواتنا سخاواتنا ریاضاتنا عباداتنا شجاعاتنا محمد حسین محمد حسین وسیم نسیم جسیم یتیم ندیم فہیم محمد عزیز محمد حریص محمد مجید محمد حدیث محمد صدیق محمد صلی اللہ واجب الاحترام حضرات علماء کرام بزرگان دین خیر پور ٹامے والی دے میرے مہربان جماعتی احباب اور میرے مخلص دوست بھائیوں اور عزیزوں اجدہ پروگرام سارے مرحوم حاجی محمد انور صاحب رحمت اللہ علیہ انہاں دی یاد دے اندر اے تعزیتی پروگرام اصلاحی اور ایصال ثواب دا اے پروگرام منعقد ہویا ہے دعا ہے اللہ تعالیٰ سڑے بھائی حاجی محمد اجمل خان صاحب اور انہاں دے باقی بھائی دوست احباب رشتہ دار اللہ سب نو صبر جمیل کی توفیق عطا فرمائے
سٹیج تے سارے بزرگ عالم دین الحاج مخدوم العلماء حاجی قاری نور محمد صاحب اور خطیب پنجاب فخر پنجاب مولانا اللہ بچائے صاحب دامت برکاتہم العالیہ تشریف فرمائے. ٹائم دی پابندی رکھنی انشاءاللہ. میرا پہلے بھی یہ اصول ہے کہ 10 بجے دا ان حضرات دا اعلان ہے، پھر ہر ساتھی نے اپنے اپنی جگہ تے جمعہ بھی پڑھنا ہے. موت ایک اٹل فیصلہ ہے اور اٹل حقیقت ہے. یہ کو اساں بھلائی ودے ہیں، یہ کو اساں وساری ودے ہیں. روزانہ محلے دے اندر اعلان ہوندا ہے، روزانہ شہر چو جنازے اٹھ دین، روزانہ قبرستان دے نالو اساں موٹر سائیکل بھجا تے گزر وینے ہیں. اور لگدا ہی میں ہے کہ جڑا مر گئے بس او مر گئے، اساں ہمیشہ ہی تھئی رامنا ہے. کڈاں ذرا قبرستان دے نالو اگر گزر ہوئے تو ذرا بریک مار کے دماغ دیاں اکھاں دیاں کھڑکیاں کھولتے ذرا قبر تے نگاہ پاتے دیکھ. ایسے ایسے لوگ ستے پین کہ جڑے ایک ایک رکعت دے اندر 15 سپارے قرآن پڑھ دیں. ایسے ایسے لوگ بھی ستے پین جڑے اپنے کپڑا کو مٹی نہ لگا دیں دے، لوگاں کو سلام کرنا بھی گوارا نہ کریں دے، جنہ دے دروازے تے لکھا کھڑا ہوندا ہے بغیر اجازت کے دستک دینا، بغیر اجازت کے اندر آنا سخت منع ہے. خان صاحب آرام میں ہیں، حاجی صاحب آرام میں چن، ملک صاحب سکون چن. خبردار جگامن دی کوشش نہ کرے. رب آکھے ایتھے جاگدا نہ ایہو جا سمیساں ولدے تو پوچھن والا ہی کوئی نہ ہوسی. کل نفس ذائقۃ الموت، ہر انسان نے موت دا ذائقہ چکھنا ہے، چاہے عالم ہے چاہے جاہل ہے، کوئی پیر ہے کوئی مرید ہے کوئی شہنشاہ ہے کوئی لین لاڈ ہے. اے کوئی نہیں دعویٰ کر سکتا کہ میں سائنسدان ہاں، میں خطیب پاکستان ہاں، میں پنجاب دا گورنر ہاں، میں وزیر اعلیٰ تے وزیر اعظم ہاں، میرے قریب تے موت آ ہی نہیں سکتی. لیکن موت جے ویلے آندی ہے نہ سفر دے دیے نہ گھر دے دیے، نہ کم دے دیے، نہ یتیم بالا کو دے دیے، نہ جوانی دے دیے، نہ بڑھاپا دے دیے. بڑے بڑے سلطان سکندر یہ دنیا تو ٹر گئے، آج تو تے میں موت کو بھلائی بیٹھی ہیں. موت روزانہ اعلان کر کے آ دیے انا الموت الذی افرق بین الزوج والزوجہ. دنیا والوں میں او موت ہاں جڑے میاں بیوی دے درمیان جدائی کر دیندی ہاں. میں او موت ہاں جڑی یاراں کولو یار جدا کر لیندی ہاں. میں او موت ہاں جڑی ماما کولو کھیر پیندے بچڑے جدا کر لیندی ہاں. اور پیر علی جے مجھے قبرستان وچ وجن ہاں آدن یا اہل القبور، او قبراں والو سن لو، نساؤکم زوجت اموالکم قسمت اولادکم حرمت. جڑی اولاد دی خاطر تساں دہرات کا متے اج تو جی اولاد یتیم ہو کے خیر پور دی گلیاں وچ دھکے ودی کاندی ہے. جنیاں اولاد بیوی واسطے تساں سب کچھ کیتا. پیر علی فرمیندے قبراں والو ذرا گھر وچ تے سوال کرو، 4 مہینے تے 10 دن دے بعد تہاڈی بیوی نے دوجے نکاح کر لین. جڑے مال کو تساں جمع تے سٹور کیتا ہی اج او مال تو رشتہ داراں دے اندر تقسیم ہوندا پے. تساں دساؤ تساں نال کیا لے کے آوے؟ او حسن تے ناز کروا لو. اج حسن دساؤ تو حسن کتھے گیا؟ او کپڑے دی دکان تے ناز کروا لو. اج دکھاؤ او جڑے دو چادر کفن دے لے کے آوے او کپڑے تے دکھاؤ محفوظ بھی ہیں یا مٹی ہو گئے. او جائیداد تے ناز کروا لو. کوٹھیاں تے بگلاں تے دکاناں تے مارکیٹاں تے بہتے لت چاہتے غریباں تے جناب حکارت دی نگاہ دیکھن والو دساؤ تے صحیح کتھے گئی تہاڈی امیری، کتھے گئی تہاڈی جلالت، کتھے گئی تہاڈی وزارت، کتھے گئی تہاڈی صدارت؟ رب کعبہ دی قسم مرتے ہر کے مننے، لیکن رب دے قرآن دا فیصلہ ہے جڑا اودا تے او دے حبیب دا ہو کے مر گیا موت بعد وچ آندی ہے، جنت دے دروازے پہلے کھل ویندے. اچھی آواز نال کو سبحان اللہ. اور قبر روزانہ اعلان کر کے آدھی خیال کر کے آویں میں تنہائی دا گھر ہاں، نرم بستر سمن والیا میں مٹی دا گھر ہاں. اور جناب روشنیاں دے بلبن سمن والیا میں اندھیرے تے تاریکی دا گھر ہاں. میری اندر آویں یاسین دا تحفہ لے کے آویں، میری اندر آویں سبحان ربی الاعلی دی تسبیح لے کے آویں. اگر میری اندر آویں قرآن دا دل لے کے آویں. اگر میرے کول آویں تے رب دی عبادت لے کے آویں، ماں باپ دی خدمت لے کے آویں، قرآن پاک دی تلاوت لے کے آویں.
کل نفس ذائقۃ الموت، ہر انسان نے موت دا ذائقہ چکھنا ہے۔ اعلان ہوندا پے حضرات، ضروری اعلان سن لو۔ حاجی محمد انور صاحب رحمت اللہ علیہ انہاں دا انتقال ہو گئے۔ 2:30 بجے 3 بجے جنازہ تیار ہے، سارے لوگ آندے پین، رشتہ دار آندے پین، دوست احباب آندے پین، منڈی والے آندے پین، خیر پور والے آندے پین۔ اللہ دی قسم ہے موت ہر انسان تے آمنی ہے۔ خیال کیتا کر کہے کو مردہ دیکھتے خوش نہ ہو، میرا بڑا بے نیاز ہے، آج او پیا ویندے، کل کو ہی رستے تے تیں بھی ونجنا ہے، میں بھی ونجنا ہے، امیرہ بھی ونجنا ہے، غریباں بھی ونجنا ہے۔ کل نفس ذائقۃ الموت، موت ہر انسان تے آمنی ہے۔ موت آدیو حاجی صاحب دے جنازے پڑھن والے آ، آج حاجی صاحب دا جنازہ پیا ویندے، کل کو ہی رستے تے تیرا جنازہ بھی ونجنا ہے۔ آج حاجی صاحب دی اولاد رو دی کھڑی ہے، کل کو تیرے بالا بھی یتیم ہو جامنا ہے، او بھی رو دے کھڑے ہو سنے۔ اللہ فرمائے میں آپ مالک الملک، یار موت مولوی دے ہاتھ چ نہیں، موت اولاد دے ہاتھ چ نہیں، موت ضلع ناظم دے ہاتھ چ نہیں ہے۔ یار پتر نہیں چاہتا جو میرا ابا میرے تو جدا ہوئے، یار نہیں چاہتا جو میرا یار میرے تو جدا ہوئے، یار پیو نہیں چاہتا جو میرا 18 سالہ پتر میرے تو جدا ہوئے، لیکن جے میرے فیصلہ او دا ویندے جدا دعوی تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر۔ اللہ فرمائے میں آپ علی کل شیء قدیر، موت میرے ہاتھ دے اندر ہے۔ کوئی کہے کو مارنا چاہے تے مار نہیں سکدا، اگر کوئی کہے کو بچانا چاہے تے بچا نہیں سکدا۔ اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر۔ یار اج حاجی صاحب دا جنازہ پیا ویندے، حاجی صاحب دے دنیا تو کامیاب ہو گیا، اج او دے جنازے دے اندر عالم بھی نظر آندے پئے، حافظ بھی نظر آندے پئے، مفتی بھی نظر آندے پئے، اج او دا جنازہ تے سونا ہو گیا۔ یار کل کو تو تے میں اپنے جنازے دا فکر کروں، پتہ نہیں مرد وقت کلمہ بھی نصیب ہوندا یا کوئی نہ۔ یارا تو اپنے تے میرے بارے فکر کر، پتہ نہیں ساکو یا مٹی جڑی مٹی نال تڑکو تے میں کو ڈاٹا پیار ہے، پتہ نہیں ساکو یا قبر والی مٹی بھی نصیب ہوندی یا کوئی نہ۔ رب آپ بے نیاز ہے، کل من علیہا فان۔ اج مان کھڑا کریں دے وہ آدھے زمین میری، بنگلہ میرا، کوٹھی میری، دکان میری، تیری کوئی شے نہیں، تے تو وجہ وجہ سلطان سکندر چلے گئے۔ ہے میں جتھے او خطیب سید عبدالکریم شاہ صاحب جڑا 3 گھنٹے قرآن پڑھدا ہے، جے ویلے موت دی جھلکی آئی ہے، آخری والتین والزیتون وطور سینین، آخری آیت زبان تے روح پرواز کر گئی ہے۔ یار میں ہو جے خطیب جتھے نے جڑے 4 گھنٹے نبی دی حدیث بیان کر دے ہیں، اج موت آئی ہے ایک لفظ نہیں پڑھ سکدے۔ میں وہ پہلوان جتھے جڑا 3 پہلواناں کو دہا مریندا ہے، اج موت جھلکی دیتی ہے، وہ پہلوان نہ چل سکدا ہے، نہ بول سکدا ہے، نہ کھا سکدا ہے، او دا جنازہ بھی بے چاہی ودے۔ یار تے کو تے میں کو موت بھول گئی ہے، آج مسلماناں کو موت یاد ہویا، یہ مسلمان ماں کو دھکے نہ دے ویا، ماں کو کنجری تے کتی کھڑا سڑے دے، اد نکل وان مجھے دروازے تو ہی مکان دے تیرا کوئی حصہ نہیں، واہ ربا میں تیری بے نیازے تو قربان جاواں۔ اللہ فرمایا مولویا، خطیبہ، مہارا، وپاریا، پٹواریا، خیال کر کے ہمیں جے تک پیو ماں کو راضی کر کے نہ سے میں تیری کوئی نماز قبول نہ کرے سا، تیری تہجد قبول نہ کرے سا۔ ظالما یہ ماں جے تک جگر دا خون پلایا، یہ ماں جڑی 9 مہینے تک پیٹ دے چاہتے ودی رہی، اج ہوں کو کتی تے باندری کھڑا سڑے نے۔ خیال کر مطلب مردے با کی شکل کتے والی تے خنزیر والی بن بنی، واہ ربا میں تیری بے نیازے تو قربان جاواں۔ اج
اج دا نوجوان پیو ماں دا حق غصب کی دی کھڑے یارا کو کھمے دا کھڑے ماں پیو دے نیڑے نہیں آندا بیوی کو راضی کھڑا کریں دے بھی ماں کو کھلے کھڑا مریں دے لیکن رب فرمایا خبردار او نمازیا آ کے دے سبحانک اللہم اللہ فرمایا تیری سبحانک اللہم قبول کہنی نمازیا دے سبحان ربی العظیم اللہ فرمایا تیری سبحان ربی العظیم یہ قبول کہنی نمازیا دے سبحان ربی الاعلی اللہ فرمایا قبول کہنی نمازیا دے التحیات للہ والصلوات اللہ فرمایا قبول کہنی اللہ کی میں قبول کرے سے اللہ فرمایا ہن وضو کر کے نماز دے اندر ہوں پیو واسطے دعا کرے جے کو تو سلام نہیں کرے دا ہوں ماں واسطے دعا کرے جے کو دروازے تو باہر کر چھوڑاوی تے دروازہ بند کر چھوڑاوی ہن تیری زبان تو الفاظ نکلے ربنا اغفر لی ربنا اغفر لی ولوالدی اللہ فرمایا والدین دا نام لیے میں تیری نماز بھی قبول کیتی تیری التحیات بھی قبول کیتی سبحان اللہ یار والدین کو ناراض نہ کرے اے پیو دا ڈاڈا حق اسلام دے اندر حاجی صاحب تشریف فرمائے ایک بڑھڑا صحابی ہے جناب او دا بیٹا جوان ہے بے ملک کمامن واسطے گئے اپنے پیسے اپنے ابے دے کول رکھتے گئے ابا اے تیرے کول میری امانت پئی ہے میں واپس ساتھ سنبھال لے سا جوان بیٹا 1 سال 2 سال 3 سال دے بعد جے میرے واپس آئے آ کے ابا میری امانت میرے حوالے کر کتھے گئے میرے پیسے تے میرے درہم تے میرے دینار میں تے دکان بناونی ہے میں زمین خرید کرنی ہے ابے دی اکھاں چوں نیر آون لگ گئے پوترا دے خیر ہے میں پیسے منگدا تے تو روندا بیٹھے میں کوئی دسا جو میری امانت کیتے ابا رو کے دے پوترا جے سیدھی پوچھے تیرے ونجن دے بعد میں بیمار ہو گیا می تیرے پیسے میں اپنے جان تے لا چھوڑے اپنی بیماری تے لا چھوڑے رب دے نام تے میں کو معاف کر چھوڑے پوتر ناراض ہوگی اچھا مکمتا میں خون تے پسینہ مہک کیتے تے کو کہے اجازت دیتی ہے جو پیسہ بیماری تے لا چھوڑاوی یار بڑھڑا صحابی روندا بیٹھے اے صحابی دے پوترا چلدی ہے نبی دے کول جڑا نبی فیصلہ کر دیتا میں کو مزدوری کرنی پئی میں تیرے پیسے لہا دے سا میں کو لوگاں دے کھو گھیرنے پئے چوکیاں دیونے پیاں میں تیرے پیسے لہا دے سا آدھے پیو بھی ٹر پئے بیٹا بھی ٹر پئے نبی دی بارگاہ دے اندر آندے پئے اے کون نبی ہے جن دے بارے اللہ فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین اللہ فرمایا محبوبہ خیال کرے ادو بٹھڑا پیو بھی آندا پئے ادو جوان پتر بھی آندا پئے اج فیصلہ خیال کر کے کرے آدھے جناب پتر ٹہلدان دے ابے دی کمر جھکی ہوئی ہے جے میرے نبی دے کول آئے صحابیہ دے سونا سجی ایک سوال ہے ریکویسٹ ہے جو میں اپنے ابے دے کول پیسے رکھتے گیا می اے بیمار ہو گئی ہے میرا پیسہ اپنی جان تے لا چھوڑا سی میں دے کلو حق بیٹھا منگدا میرے نبی فرمایا کوئی تیرا حق نہیں بندا انت و مالک لابیک انت و مالک لابیک تجی تے کوئی شے بھی کوئی نہیں تو تے کوئی شے بھی کوئی نہ میں تیرا وجود بنے تے تیرے پیو دی برکت نال تو جوانی چاہے تے تیرے پیو دی برکت نال اے تے کو پیسہ تے جائیداد ملی ہے تیرے پیو دی برکت نال انت و مالک لابیک اوے تو بھی پیو دی ملکیت ہے تیرا مال بھی پیو دی ملکیت ہے یار میں او پتر بھی جتھے جنہاں کو پیو نہ کوٹھی بنا کے دے گئے نہ بنگلہ بنا کے دے گئے نہ دکان بنا کے دے گئے لیکن قرآن جو پڑھاتے گئے ایک بچہ صبح سویرے اپنے پتر ابے واسطے روزانہ قرآن بیٹھا پڑھ دے یاسین والقرآن الحکیم کتنے پتر پڑھتا بیٹھا تبارک الذی بیدہ الملک کچھ والا کو سبحان اللہ جے تو بھی پتر کو دین والے پاسے لاویں ہا آئے تیرا پوتری میں تے کو دھکے نہ دے ہا نہ فرمانی نہ کرے ہا اللہ دی قسم آج تے کو تے میں کو موت بھول گئی ہے مسلمانہ کو موت یاد ہوے ہا آج گھر گھر تے ہر محلے دے اندر کنجریاں کھڑی نچ دی قرآن دی آواز نہ حکومت برداشت کرے دی نہ محلے دار برداشت کرے دل آج ہوٹلاں آباد مسجداں ویران دل آج نور محمد صاحب دی زندگی لگ گئی ہے ایک مسجد کو بنے دیا یار دل کو کیڑا دکھ لگدا ہے جو سینما ایک دیوار کھلا ہے بھائی دیوار قطاراں دے اندر لوگ ٹکٹاں کھڑے کٹے نے لیکن مسجد دا دروازہ کھلا پے کوئی عمل واسطے تیار نہیں اللہ فرمایا میں تجھے بخشش واسطے کئی راتی بنا چھوڑی نے کنا شب معراج بھیجیے کنا شب برات بھیجیے کنا شب قدر بھیجیے اور اعلان کھڑی کرے دیے آؤ بندیو او نبی دے امتیو آؤ ذرا خدا دے دروازے تے تجھے آمنے تے دیر ہے میں رب دے بخشنے تے کوئی دیر نہیں آج مسلماناں کو موت بھول گئی ہے موت یاد ہوے
ہویا اپنے مسجد میں آپ بھی مسجد تے ونجوا اولاداں کو بھی مسجد تے لے ونجوا اے موت یاد ہویا یہ مسجد گھر آئے ہاسے تے سب تو پہلے اپنی اماں دے قدماں تے آتے ہاتھ رکھوا اماں جے تو راضی ہے تے میری ہر نیکی قبول ہے جے اماں تو ناراض ہے میری کوئی شے بھی قبول کہیں نہیں اے یارو اللہ دی قسم ہے اج تے کو تے میں کو موت بھول گئی ہے لیکن موت روزانہ اعلان کر کے آدھی ہے کہ ہمان بیگانی زندگی دا ہر قدم سنبھالے کے چا سجنا ایک ہی ہمان بیگانی زندگی دا ہر قدم سنبھالے کے چا سجنا متا تیدا تجھا سہ نہ آوے نہ تو رب دے یاد بھلا سجنا او جڑے جگ تے خان صدا گئے نے او تنال بھی کچھ نہ چاہ گئے نے او جڑے جگ تے ملک صدا گئے نے او تنال بھی کچھ نہ چاہ گئے نے او جڑے سیج پھلاتے او سمدے ہن ستے خاک تے ڈیرے لا سجنا جڑے سیج پلنگتے او سمدے ہن ستے خاک تے ڈیرے لا سجنا اے تو دنیا تے بے شکی او مہر صدا پر کہے یتیم دا دل نہ دکھا